یاسر خان تو سخیلی صاحب کیا بات ہے جی بندے آدھے نے رسن سواد دے بندے آدھے نے سن سواد دے چس آدھیے ہجار چ سڑ کے ایک دی گلی میں بھی ویکھیا ہاوے ایں نکی جئی گل توں اڑ کے مسرا تن بھائی مڑ سوچا لئی دھمی نال مسیح تچوڑ کے ساڈی قسمیے کمزوریے اسی جی نہیں سکدے لڑ کے رون تیرے دشمن تو کیوں رونے रोवन तेरे दुश्मन سلام
اشتركوا